السلام علیکم جی۔ سفر کر رہیا ساں، پنڈ آیا ساں تے میرا نا موٹر سائیکل پنچر ہو گیا۔ تے پنڈاں تھاواں تہانوں پتہ اے، پنچراں والا کم یا اوراں پراں بہت گھٹ ای ہوندا اے، خاص کر چھوٹے پنڈاں چ۔ تے ایہہ تسیں پچھے ویکھ رہے او، چھوٹا جیہا پنڈ اے۔ ایہہ ساڈے بھائی لیاقت نیں، ایہناں دی مہربانی، ایہہ میرے کہن تے آ گئے نیں۔ تے آؤ ذرا ایہناں دی دکان دا معائنہ کریے ذرا۔ ایہہ تسیں ویکھو جی ایہناں دی دکان تے ایہہ ایہناں دا سامان۔ ایہہ۔ ٹھیک۔ آؤ تہانوں اندروں ذرا دکان دا وزٹ کرائیے۔ ایہہ جی ایہناں دا حقہ تے ایہہ ایہناں دی منجی، تے منجی مزے دی گل ٹٹی جے۔ بھائی لیاقت، ایہہ کاہدا بوٹا اے؟ ایہنوں ڈنڈا ٹھور ای آہندے نیں۔ ڈنڈا ٹھور؟ ہاں۔ ایہدا کی فائدہ اے؟ ایہدا فائدہ ایہہ وے کہ ایہدا دُدھ جیہڑا نا، اوہ کوئی دوائیاں والے استعمال کر۔ اچھا، تے ایہہ بھونڈ اینے زیادہ۔ ایہہ تے ہن باہروں اُڈ اُڈ گیا، ویکھو نا، کھکھڑ لگے پئے نیں ایتھے۔ آہ ویکھو جی، ایہناں دی دکان کی ویکھنی اے اندر، ایتھے تے معاملات ای بڑے خراب نیں۔ چلو، جے کہ نصیباں چ ہویا بچ جاں گے، دندی وڈھ کتے گی۔ آہ تسیں ویکھ لو جی ایہناں دی بھٹھی۔ واہ، اپنا ویلڈنگ دا سامان پیا تے منجی اپنی ٹٹی اے، سبحان اللہ۔ آہ تسیں ویکھ رہے او جی ایہناں دی دکان۔ تے سامان تے بہت کچھ اے، پر مینوں تاں لگدا سارا ای نکارا اے۔ بھائی لیاقت، آہ جیویں تسیں وڈیرے ہو گئے او نا، آہ تہاڈی دکان وی وڈیری ہو گئی اے۔ آہ دیکھ رہے او جی، آہ دیکھ رہے او جی، ساڈی ماڑی جیہی پھٹ پھٹی جیہنوں پنچر لا رہے نیں۔ میں چھوٹا جیہا ہاں، جدوں ایتھے کدی آؤندا ہاں تے اودوں وی بھائی لیاقت نا انج دے مست ملنگ بندے ہن۔ ہن میری 45 سال عمر ہو گئی اے تے ہن وی ملنگ ای نیں۔ بھائی لیاقت، جی۔ کوئی تبدیلی نہیں آئی سوائے اس گل توں کہ تسیں ماڑے ہو گئے او اگے نالوں۔ اچھا۔ نہیں، ہو گئے آں کہ۔ پہلاں تسیں بڑے سوہنے جوان سو، لمے چوڑے، ہن تے بالکل ای۔ عمر کنی ہو گئی تہاڈی؟ عمر کوئی 70 سال دے اگے پچھے ای اے بس۔ اچھا۔ شاید۔ تے ایہناں 70 سالاں وچ کوئی ایسی گل سکھی ہووے جیہڑا تسیں آؤن والی نسل نوں دسو کہ بھئی ایہہ کم نہیں کرنا تے ایہہ کرنا اے؟ اساں؟ ہاں۔ اساں کیہڑی سکھنی؟ نہیں، فیر وی کوئی سکھی تے مطلب کوئی نہ کوئی سکھدا ای اے نا۔ کوئی اک گل۔ سکھنی کتھوں ہوندی اے، بلکہ اگوں آؤن والی نسل نوں تاں کوئی دسنی ای پیندی اے نا۔ نہیں تے کوئی دسو نا، کی دسنا چاہو گے تسیں یعنی کہ؟ دسنا تے ایہی چاہیدا اے نا، دین اسلام دے بارے، کوئی نماز روزے دے بارے۔ واہ، سبحان اللہ، بالکل۔ تے ہور ہن دوجا کاروبار دنیا دے جیہڑے نیں، ایہہ تے فضول ای نیں نا۔ تسیں سن رہے او جی، اوہ کہندے نیں جی کہ نماز روزہ تے باقی کم فضول۔ گل تے ٹھیک کیتی اے ایہناں نے۔ ساری عمر جناب ایتھے نکے جیہے ڈیرے تے کڈھ چھڈی۔ تے ایتھے ہن پہلاں کنے گھر ہوندے سن؟ 45 کو۔ پہلے سن جی 45 گھر تے ہن رہ گئے نیں چار گھر۔ ہاں۔